بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ان اللہ وملائکته يصلون على النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باوند بلند درود پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ جنہاں نے عمدہ پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا حبیب اللہ لانا دوسری پڑھو تو تھوڑا تھوڑا قریب ہو جو مہربانی ہے پانی بند کر دیو اتنا تے کربلا کو نہیں آیا ہے مہربانی کرو اگے ہو جی تھوڑے سے مہربانی کرو بس بڑا شاڑ جی آواز ہونا ہے بڑا لمبی تقریر نہیں ہونی جنہ جنہ نو اپنے نبی نال پیار ہے ذرا سجا بلند فرماؤ آپ نے رکھنا ہے جنہ نو علی نال پیار ہے اے تہاڈی گواہی بن جائے گی ادھر ایک فرشتہ ادھر بیٹھا ہے ایک ادھر بیٹھا ہے لکھدا ہے پیا تے مسجد وچ بیٹھ کے علماء دی قبلہ بٹ صاحب دی موجودگی دی گواہی بن جائے گی جنوں علی نال پیار ہے جنہاں نو علی دے بچیاں نال پیار ہے سبحان اللہ ماشاءاللہ اے سجا تو بسم اللہ شریف پڑھ کے تے اپنی اپنی جیب وچ پا لو ہن پتہ لگدا ہے نا انہاں دے نام دے پاویں 10 روپے دیو اے مسجد زیر تمید ہے پہلا مسجد نو دئیے تے پھر میں تقریر کرنا نبی پاک نے فرمایا جن نے مسجد دے وچوں ایک مٹھ کوڑا چوک کے باہر سٹیا اللہ انہوں احد پہاڑ دا ثواب عطا فرمائے گا تو جی پہلی ماشاءاللہ اے بہت دیو جی مسجد واسطے دیتے نا بزرگاں نے 10,000 روپیہ میں نام تو واقف نہیں اللہ رسول نام جان دے نے نبی پاک سارے دے نام نو جان دے نے ماشاءاللہ سارے شاہو ناتھاں بھی پڑھنا انہوں نہیں لبے سارے شاہ پڑھنا اللہ دا اے بٹ صاحب نے طرف ماشاءاللہ ملک آصف صاحب ماشاءاللہ اے بیکو رب دے گھر دا بھلا ہو جائے گا اے جی اصل اجی عبدالرحمن صاحب دی روح نو اسالے ثواب اسالے بولو ذرا اسالے آئے 40 دا ختم ہے نا پنجابی چیلم جنوں آندے چیلم شریف ہو گیا نہیں لنگر سارے دا ماشاءاللہ اللہ تعالیٰ میں دعا کرنا جنہ دے صدقے تو انہوں اللہ نے دیتا ہے اللہ پاک انہوں دے صدقے میرا مالک تو انہوں غفر رزق عطا فرمایا کچھ اکھو آمین ماشاءاللہ بزرگاں نے بھی اپنا حصہ بھی دیا مالک اللہ سب دا قبول فرما لے حضرات ایویں سالے ثواب بولو اسالے ثواب تو جی آگے نے ماشاءاللہ پہلے کی بھی مہر صاحب بھی آگے نے ہوں توجہ تو سب میرے رکھنی ہے تقریب میں لمبی پہلا میں عرض کیتا نہیں کرنی اور مولوی ہوتے ہیں جنہاں نو سپیکر کو کھو کے لانا پہلا میں اپنی تقریر دا آغاز اتھو کر کے کرنا چاہنا تو سائے پیسے دیتے نے ثواب واتے بولو کالے واتے ساڑھے ہاں موت فوت دے موقع دے عجیب رواج ہو گیا ہے اسی آگے پھوڑی دے بیٹھے ہیں نا بٹ صاحب اسی آگے نے جی بڑا افسوس ہے بولو سارے بڑا انہیں ان بولنے سارے مہربانی کرنی ہے بڑا افسوس ہے ادھر چلے نہیں ہے نا آفتاب آتے علاقے سے علی پور چٹھے دا علاقہ اور کئی علاقے ایسے نے اتھے جا کے یہ گل نہیں کرتے پھوڑی تے اتھے آنے نے جی اللہ دی رضا تے جڑے بیٹھے ہونے نا پھوڑی تے وہ آنے نے جی مان لے بولو اچھی گل ہے یار تو انہوں یاد کرا رہے ہو کی آنے نے جڑے ہوندے نے وہ آنے نے اللہ دی رضا وہ آنے نے جی مان لے ساڑھے معاشرے کی ہے وزیر آباد کا کلچر کی ہے کہ آگے پھوڑی دے بیٹھے پہلی آسان پہلی گلے کرنی ہے جی بڑا سارے بولو نا بڑا وہ تو اچھی بولتے ہو میں نے بھی دیکھ لینا آئے ہیں ان کیوں نہیں بولتے بڑا افسوس ہے میں بڑے ادب نال عرض کر لگا جملہ پلے بننا ہے پھر سوچنا ہے گھر جا کے ایک چلا جا مولوی آیا جو نے گل کی کیتی ہے جتھے پھوڑی پئی ہوندی ہے نا جتھے بیٹھ کے سی نے بڑا افسوس ہے وہ دے نال دا ایک پلاٹ خالی ہوتا ہے وہ دے 18 دیگا مرغا پکے ہوتا ہے
کھا کے مچھاں تے ہاتھ مار کے گھر ٹر جاندے ہیں، تانوں بڑا ہی افسوس نہیں؟ بولے ناراض ہو جاؤ، تانوں بڑا ہی افسوس نہیں ہویا کہ 10 دن کا مرغا تساں کھادا ہے، نہ جانے انہاں غریباں نے کیویں پکایا ہے تے کی کلچر ہے، انہیں کس طرح ایک سلسلہ کیتا ہے، میرا اللہ ہی جانتا ہے، مینوں نہیں پتا۔ لیکن مسلمانوں یہ افسوس دا ذریعہ نہیں، یہ افسوس دا طریقہ نہیں، یہ مرن والے نال بھلا نہیں۔ میرے کو وقت نہیں، ورنہ میں تینوں مردیاں دے حقوق سناتا، زندیاں تے مردیاں دے حقوق کی نے، پھر کدی موقع ملیا درس کریں گے۔ ہوں تسی توجہ فرماؤ، افسوس دا یہ طریقہ نہیں، افسوس دا طریقہ یہ وے اللہ دی رضا تے آکھے، تسی بھی بولو مول اللہ دی رضا مان لئی، اوتھے فاتحہ شریف پڑھو، دعائے خیر کرو، مرن والے واسطے کوئی مہربانی کرو، کوئی صدقہ کرو، خیرات کرو، اللہ دی راہ خرچ کرو۔ ایسے ہو گیا اچھا طریقہ۔ 12 من مرغا کھا کے گھاٹ اڑ جانا ہے، کیڑا افسوس کرن گیا تے کوئی پوچھے نہ کتے گیا ہے تے ساہ نہیں نکلنا بندیاں دے، انہاں کو بندے کھا لیندے نے، دھیان دے دی افسوس تے گیا کتے گیا سا نہ۔ مسلمان بھائیو اے دھوکا فراڈ چھڑ دیو، سدھی لین دے آ جاؤ۔ آئیے حضرات توجہ فرماؤ، میں اپنی گفتگو دا آغاز اس طرح کر کے کرنا چاہنا، اے میں میری کرنا ہے، کیوں کفر دی بیڑی چڑھنا ہے، جنہوں سمجھ آئیے سبحان اللہ کے، اے میں میری کرنا ہے، کیوں کفر دی بیڑی چڑھنا ہے، ہورے کفن بھی تینوں چھڑنا ہے، کسے پایا نہ پایا، چک موٹیاں تے لے جاون گے، سٹ ڈھونگے ٹوئے آون گے، گارا کے بھول جاون گے، کدی یاد آیا۔ میں اکثر اپنی تقریر کے اندر ایک گل بیان کرنا ہونا ہے کہ مڑا منو آندا ہے جشن ساڈے گھر ہونا ہے، کی ہے تواڈے گھر؟ آندا ختم ہے، کی آندا؟ تسی بھی بولو ختم کھان کیوں آئے تے بولو پھر، آندا ساڈے گھر ختم ہے۔ وہ میں کہا کدا ختم ہے؟ آندا تارڑ صاحب میرے ابو دا ختم ہے، میرے جب کلیجے تے ہاتھ دھر کے سنی تو بھی باپ والا ہے۔ میں کہا چھاڑ ختم نو پڑھ لے گیا، آج اور قبرستان چلیے، پہلے تیرے ابے دی قبر تو ہو گیا بھی۔ میں ممبر رسول دے بیٹھا بات صاحب وہ بندے دا جملہ سننا، وہ کہندے قاری صاحب ابے نو مریا 5 سال ہو گئے نے، قبر سانو بھول گئی ہے، کیڑی مسلمانی ایسی گئی پھرنے ہاں؟ تے پھر میں صحیح آ کے نا تینوں چوک منڈیاں تے لے جاون گے، سٹ ڈونگے ٹوئے آون گے، گھر آ کے بھول جاون گے، کدی یاد آیا۔ یہ مسلمانی نہیں، یہ من مانی ہے۔ مسلمانی ہے ہر جمعے نو اپنے باپ دی قبر تے جا۔ ہن پتیسا بیچن والے بھی اماں دی شان، نعت خانہ بھی اماں دی شان، مولویاں بھی اماں دی شان، ابے نہ کیوں صدق وجہ ہے؟ سنیے مسلمان بھائیو، میں جملہ کہنے لگا انشاءاللہ جڑا درد رکھن والا بندہ سبحان اللہ کہے گا، ابا او ہی ہوئے جن نے تیرے جمن تو پہلا تیرے اتنے احسان کیتا، ابا ہوئے جن نے تیرے جمن تو بھی پہلا تیرے اتنے احسان کیتا۔ ایس مجمع دا کوئی سادہ لوگ نے اٹھ کے کہن مولوی صاحب ساڈے جمن تو پہلا ساڈے تے ابے نے کیڑا احسان کیتا؟ میں دسنا تیرے ابے نے تیرے تے کیڑا احسان کیتا؟ تیرے ابے نے تیرے تے احسان یہ کیتا تینوں اماں چنگی لیا کے دیتی سی۔ جنہوں سمجھ آئیے سبحان اللہ کے، جمن تو پہلا احسان یہ کیتا ہو کہ تیری اماں چنگی، تیری ماں نے چھیلے آتی سی۔ رات توجہ فرماؤ، اور میں بڑی جلدی نے بھی جملہ کھاؤں، من فارسی بھی ہوندی ہے، عربی بھی ہوندی ہے الحمدللہ، آپ سے قرآن آیتاں بھی بڑیاں ہوندی ہیں، لیکن میں وہ تقریر پہ کرنا جڑی تانوں یاد رہے، جڑی تانوں بھول گئی وہ تقریر کر دیے۔ ابا ہوئے ماں دیا پیراں تھلے جنت ہے، بولو ماں دیا پیراں تھلے، کہ نبی پاک نے فرمایا ماں دیا پیراں تھلے، سارے بولو ماں دیا پیراں تھلے۔ کبھی کسی بندے کو اور کیتا ہے کہ اس ماں دی جنت کتھے ہے؟ ہن میں کہ قرآن پاک دی آیت دا سہارا لاں گا، وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لوگوں سن لو، میاں بیوی دے حقوق برابر نے، اللہ نے مرد نو فضیلت عطا فرمائی ہے۔ کدی کوئی بی بی جمعہ پڑھاتی دیکھی ہے؟ سارے بولو، نہ کوئی بی بی جمعہ پڑھاتی ہوگی کسی ملک کے کسی کونے چ کسی اور ملک چ نہیں، کیوں کہ بی بی نے جائز نہیں جمعہ، جس بی بی نے جمعہ پڑھنا جائز نہیں، اس بی بی نے نماز تسبیح
جگ ہو گئی سبحان اللہ آگ چھڑو جو مسئلے کی سمجھ آئیے تھے اے مولویاں نے رویے کٹھے کرن دا بہانہ بنایا ہے آج وہ بی بی کے نمازیں تسبیح بل سے نہیں پڑھن دیا اسلام نال مذاق مت کرو دین تو دین رہن دیو دین دی قدر پوچھنی کہ امام حسین علیہ السلام کو پوچھو تو سن دین دا مذاق اڑا دیتا ہے کوئی اجازت نہیں کسی بی بی نو عید پڑھان دی اجازت نہیں جنہوں عید پڑھان دی اجازت نہیں جنہوں جمعہ پڑھان دی اجازت نہیں جنہوں جانور ذبح کرنے کی اجازت نہیں ہے وہ ہوں سمجھ میاں بیوی دے حقوق برابر نے بولو میاں بیوی دے حقوق اللہ نے مرد نو فضیلت عطا فرمائی جیڑا مرد ہے سبحان اللہ کے اللہ تعالیٰ نے مرد نو فضیلت عطا فرمائی کیوں واللہ عزیز حکیم اللہ فرماتے ہیں میں غالب حکمت آنا میں بہتر جاننا میں مرد نو کیوں شان عطا فرمائی ہے یہ مطلب ہے بیوی ماں تے ابا ماں دے پیرا تھلے جنت ہے بولو ماں دے پیرا تھلے لیکن یاد رکھ لے مسئلہ ماں دی جنت پاوے مولوی ساجد دی ہوئے پاوے حاور بشیر پرسد دی ہوئے پاوے علی رضا نوری دی ہوئے یا کسی اور مسلمان دی ماں ہوئے اس ماں دی جنت تیرے پیو دیا پیرا تھلے ہوئے جنہوں سمجھ آئیے سبحان اللہ کے تیری اس ماں دی جنت تیرے باپ دیا پیرا تھلے میں اگر تیرا باپ راضی ہویا تیری ماں جنت جائے گی ورنہ تیری ماں جنت کے کنویں تک بھی نہیں جا سکتی اگر تیرا باپ راضی ہوئے گا تو پھر تیری ماں پہ بھی اللہ راضی ہوئے گا اس واسطے باپ کا بڑا مقام ہے اور بڑا آستہ ایک مسئلہ سن لو یار ایک مسئلہ یا جمل کر لو میری بھی بگڑی بن جائے گی تواڈی بھی بن جائے گی تو میں مسجد میں میرے شعبے بیٹھے ہیں میں دیہڑی لانا والا مولوی بھی نہیں میں تو ہی بیٹھا جو میں بہت خوش بندہ نام کیوں میں تعلیم لا دیا تقریر جڑی میں کرنی ہو کرنی ہے اور مولوی نے جڑے بیٹھے جا کے تقریراں کرتے ہیں مجھے ایک بندہ نے جی رضوی صاحب تہاڈی فیس کی ہے میں کہا پتر فیس کنجراں دی ہوندی ہے رسول اللہ دے غلاماں دی فیساں نہیں ہوندیاں جڑے فیساں منگدے نے انہاں دا نبی پاک دے لنگر تے یقین نہیں میں تے عقیدے دا مالک ہاں رزق دیتے ہیں مال دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں ارے میں کسی سے کیوں مانگوں مجھے تو زہرا کے لاد دیتے ہیں سانو کی لوڑ ہے کسی کی تلی کرو دینے والا ہے سچا ہمارا نبی چلو بھائی تو کسی بھی آگو کون دیتا ہے دینے کو منہ چاہیے ارے دینے والا ہے سچا ارے یاد جو کیا کو دینے والا ہے سچا ہمارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم درود شریف پورا پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم نہ کیا کرو جنہوں نے لٹا درود پورا پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ اور یاد رکھو اسی اہل سنت ہاں میں جی اسی در والے دے بھی نوکر ہاں اسی در والے دے بھی نوکر ہاں جیڑا نبی دے صحابہ نو نہ منے اور نبی دے پردہ کا دار ہے جیڑا نبی دی آل نو نہ منے اور نبی دے کردہ کا دار ہے سنی تینو مبارک ہوئے تو در والے دا بھی نوکر ہے تو گھر والے دا بھی نوکر ہے اے ایمان توجہ فرماؤ آج میرے نال وعدہ کرو کہ گھر جا کے اپنے بچیاں نو تساں وصیت کرنی ہے وصیت کی کرنی ہے پتر میں مر جاؤں تے منو نوائی اپی جنہوں مسئلہ چنگا لگا سبحان اللہ کے بیٹا میں فوت ہو جاؤں تے منو غسل آپ دیں منو مولویاں کے نہ چاڑیں تے دوسری وصیت اپنے پتر نو یہ کریا جے کہ پتر میں مر جاؤں منو غسل بھی آپ دیں تے مہربانی کری میرا جنازہ بھی آپ پڑھائیں اسی آپ سبحان اللہ کنو سمجھ ہونی ہے نہ گلاں دی ساڈا جوگیاں والا پھیرا سا مڑ مڑ ہونا نہیں اور میرے بھائی اپنے پتراں نو یہ وصیت کر جو کہ بیٹا میرے غسل بھی آپ دینا ہے میرا جنازہ بھی تو آپ پڑھانا ہے اللہ دی مہربانی نال پھر تینوں کسی پیر کو تویز کران دی لوڑ نہیں کہ پتر آنکھیں نہیں لگدا جدو تیرے پتر تو یہ وصیت کی تھی نا کہ پترہ میں غسل بھی آپ دے نہیں تے میرا جنازہ بھی آپ پڑھا نہیں اللہ دی مہربانی نال تیرا پتر نیک بھی ہو جائے گا داڑھی بھی رکھ لے گا نمازی بھی پڑھ لے گا نبی پاک دے دین دا نوکر بھی بن جائے گا شرط
اپنے پتر نو ہے وصیت کر کے جا، اپنے بیٹے نو ہے وصیت کر. ایک مسئلہ ہے تسی بھی دس چھڑو ہاں. کئی بندے آتے نہیں سواب نہیں ہے پڑھتا. کی آتے نے سوابے بولے جو سواب میں کہ رو بھی ہے پٹی ہے ویسے مرن والے تکلیف ہوتی ہے. رون تے پٹن نال واہ ویلا کرنا، ماتم کرنا، سر تے ہاتھ مارن نال مرن والے نو تکلیف پہنچتی ہے، عذاب پہنچتا. مولوی آتے نے میں پڑھ لیا مولوی نو، میں کہا مولوی رون تے پٹن نال عذاب پہنچتا ہے تے یاسین پڑھن نال ثواب نہیں پہنچتا. بولے کینوں سمجھ آئی ہے وہ یاسین پڑھن نال بھائی جی ثواب بھی تے پہنچتا ہے نا. میرے مسلمان بھائی توجہ فرمانا. اللہ اکبر. والد ابا جی یہ ذہن چ بٹھا دو میری گل. جیسے اٹھن بیٹھن ہوتا ہے نا خطیب واسطے بڑا مسئلہ بنتا ہے. ایک بار تو سبحان اللہ کہہ ثواب بولو ثواب نہیں پڑتا. اسالے ثواب دا رولا پہ ہے. مسئلے نو چھڈو علماء دیا بحثاں علماء دے کام ہے. لیکن منو دکھ نال یہ گل کرنی پیندی ہے. اگر کوئی شیعہ بیٹھا ہے تو بسم اللہ، دیوبندی ہے بسم اللہ، وہابی ہے بسم اللہ، سنی ہے بسم اللہ. میرے کو سارے فرقے جمعہ پڑھ دے. سبحان اللہ کہہ جی. بھائی حاجی عبدالرحمان صاحب دے بیٹے بھی جمعہ شریف میرے کو پڑھ دے. ایس مالی اتنے جا کے روڑ دے ماشاءاللہ. لیکن میں جی گل کر لگا مجھے سمجھ نہیں. میں سنی ہوں تھوڑے کو دوست شیعہ ہے وہ طلاق کا مسئلہ آ گیا. انہیں چلو سنی مولوی نو پوچھ لو. نہیں غلط. شیعہ شیعہ نو پوچھے، وہابی وہابی نو پوچھے، دیوبندی دیوبندی نو پوچھے، بریلوی بریلوی نو پوچھے. یہ کی مطلب ہے تو تین طلاقاں دے گے تو وہابیاں موٹر کے جا کے سنا کر لینا، تین نال مذاق کرنا ہے. نہیں وہابی وہابی نو پوچھے، دیوبندی دیوبندی نو پوچھے، سنی سنی نو پوچھے، شیعہ شیعہ نو مسئلہ پوچھے. حضرات ہے جڑے طلاق دا مذاق بن گیا یہ قصوروار مولوی نے، جبکہ تین طلاقاں تو بعد کوئی گنجائش نہیں. اگلی مسیح والا مولوی آتا ہے 1000 روپیہ اورا کر انہیں فتوا لے جائے جا کے سوڑا کر لے. جنہیں دے بچے پیدا ہوندے پھر ماما دے قاتل پیدا ہونگے، باپ دے قاتل پیدا ہونگے، بزرگوں دے گستاخ پیدا ہونگے، آنے رسول دے دشمن پیدا ہونگے. جدو صحیح طریقے نال مسئلے تے عمل کیتا جائے گا، دین محمدی نو سمجھا جائے گا، پھر بچے رسول اللہ دے غلام مولا حسین دے منن والے پیدا ہونگے. کیا بات، یہ بڑا ضروری مسئلہ کوئی مولوی نہیں کرتا. کیا بات ہے رضوی صاحب، کیا بات. وہابی وہابی نو پوچھے، دیوبندی دیوبندی نو پوچھے، سنی سنی نو پوچھے. جے سکیتے رہو سکیتے دے عالم نو مسئلہ پوچھے. ایویں اپنی آخرت تباہ نہ کرو. بھئی وہ مولویاں دا جہاں 500 میں گنجائش کر دینا وہ سارا نہیں، وہ دشمن ہی تیرا. وہ تینوں سناکاری دی طرف لے کے جا رہا ہے، تینوں نبی کے دین دی طرف نہیں لے کے جا رہا. خدا دا خوف کرو کہ ختم. تواڈے کول مسئلہ میں پوچھنا ہے، اے مسئلہ تساں دسنا ہے مینوں. اور جڑا پیو دو دو نوکریاں کرے اولاد واسطے کو سبحان اللہ، ابے دی شان دے بھی سبحان اللہ آکھنی چاہیے. جڑا باپ ایمانداری دی گل ہے. میں اکثر شاہ جی قبلہ میں تقریر کر کے جیلم تو واپس پہ آواں، مجھے عربی بھی ہوندی ہے، فارسی بھی ہوندی ہے، آیتاں بھی ہوندی ہیں، لیکن نہیں میں ماحول میں کے گفتگو کر رہا ہوں. سردیاں دی رات چھوٹی چھوٹی کڑکاں دا موسم ہوندا ہے تے جٹ کو اچھی چاٹی جٹاں دی بولی چاہندے والا پیانا. بابے ایک پانی لایا منہ گڈی دے وچ بھی سردی لگے. ڈرائیور میں کہ گڈی کھلا میں بلایا بزرگاں نوں، میں کہا بزرگو لنگر میلاد شریف دا اے مٹھائی ہے اے لو کھایا جے. تے بزرگو ایڈی ٹھنڈی رات ہے، بڑی سخت سردی ہے، تسی پانی لایا ہے. سونے باپ دے خط وچ آਉਣ والیا حاجی عبدالرحمان رحمت اللہ علیہ دے خط وچ آਉਣ والیا سن تے پلے بنی اس گل نو. ساری زندگی تیری دنیا بدل جائے گی جے تو عمل کر لیا تے. آندا قاری صاحب دیہڑی ڈنگراں نو پٹھے پانے ہوندے نے تے میں کہ راتی پا لینا، راتی پانی لا لینا، کی کراں بچے جو پڑھدے ہو. ہائے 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 کی کراں بچے جو
میرے بچے پڑھتے ہیں، میں بچیاں واسطے سارا وقت کر رہا، دن بھی مزدوری کرنا، رات میں بھی مزدوری کرنا. ہے جی اے باپ ہے. اے کون ہے؟ سارے بولو اے باپ ہے. اے باپ دی شفقت ہے. وہ دن بھی مزدوری کر رہا ہے، رات نو بھی مزدوری کر رہا ہے. اے تینوں تے مینوں پالن واسطے لے اپنے ضمیر کو پوچھ کے تے سارے مجمع نے مینوں جواب دینا ہے. مسئلہ تساں دسنا ہے. او ابا اتنا شفیق والد جڑا اتنا کچھ انیاں محنتاں کرن تو بعد ایک اور مجھے اس قوم دے بڑا دکھ ہے. پلاٹ ڈبا بیچ کے یونان کر لے، پلاٹ ڈبا بیچ کے اٹلی بھیجے، پلاٹ ڈبا بیچ کے فرانس کر لے. ہے جی سارے وقت ڈبا کرے تے جدوں پتر اٹلی تو واپس آوے اللہ توفیق دے، رب تانوں بھی دے، اینا مال دے رب کسے دا محتاج نہ کرے. ہے تے جدوں تسی جے ایکسل ہی کار لو تے پیچھے لے دیو ماں کی دعا ہے. یہ کیڑا انصاف ہے؟ یہ جھوٹ ہے، فراڈ ہے. تو میں جی گل کر لگا سا وہ ایڈا شفیق ابا، ساری رات جاگن والی ماں، لوکاں دے گھر کام کر کے پڑھے دھو کے لوکاں دے لیا کے تینوں رزق کھوائے. او ماں او ابا دنیا تو ٹر چھے تے پتر مولوی نو پوچھے دعا منگا گے نا. نہیں سنیا تو سا مینوں بڑا مینوں دکھ ہویا. او ماں او ابا دنیا تو ٹر جان تے پتر مولویاں نو مسئلے پوچھدا پھر دعا منگا کہ نہ منگا. ساری زندگی تیری گزر گئے، تیری زبان تے کو دعا کرنی چاہیے. ان سارے پڑھنی ہو دعا سارے نو ہوندی ہے. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اے میرے رب میری بھی بخشی فرما، میرے والدین دی بھی بخشی فرما، قیامت والے دن سارے مومنوں مسلمانوں دی بخشی فرما. میں پوری ذمہ داری نہ بس تقریر مکان لگا. حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی ربنا اغفر لی. پڑھو تسی بھی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. تھوڑا مال کٹا ہوئے یہ دا مال کٹ کرے دی. اے میرے رب میری بھی بخشی فرما، میرے والدین دی بھی بخشی فرما، قیامت والے دن مومنوں مسلمانوں دی بخشی فرما. حضرت ابراہیم نے دعا منگی، توجہ ہے میرے حضرت ابراہیم نے دعا منگی. اللہ نو یہ دعا اتنی چنگی لگی، اتنی پسند آئی، اللہ نے اس دعا نو قرآن وچ رکھ دیتا. فرمایا لو محمد عربی دیو غلامو نالے قرآن پڑھیا جے نالے والدین دی بخشی دی دعاواں کریا جے. کچھ یا کو سبحان اللہ. حضرت ابراہیم نے منگی، اللہ نو چنگی لگی، اللہ قرآن چ رکھی. نوح علیہ السلام نے منگی، ویلا گزرتا گیا، ٹائم گزرتا گیا، تیرے تے میرے نبی دا دور آیا، میرے نبی دے دادے دی دعا نو پڑھیا. تساں بھی پڑھو اچھی آواز نال قرآن ہے ربنا اغفر لی وللمؤمنین یوم یقوم الحساب. نبی پاک نے جس وقت دادے دی دعا نو پڑھیا اللہ نو چنگی لگی، اللہ قرآن چ رکھی، میری میرے ضائع نہ کری. اللہ نو چنگی لگی، اللہ قرآن چ رکھی. مصطفیٰ نو چنگی لگی، مصطفیٰ نے نماز چ رکھی. اے ادھر والے بھی اچھی آخو سبحان اللہ. اللہ نو چنگی لگی، اللہ قرآن چ رکھی. مصطفیٰ نو چنگی لگی، نبی پاک نے نماز چ رکھی. فرمایا لو نالے نمازاں پڑھے دے نالے والدین دی بخشش دیاں دعاواں کریا دے. اور میں ہونا جس بندے دی زندگی دی ایک نماز کنیاں سارے بولو ہاتھ چو کے بولو کنیاں ایک نماز قبول ہو گئی. پاوے مولوی ساجد ہو گئے پاوے تسی ہو، ایک نماز قبول ہو گئی. نہ دیکھ کے دینا وہ دی اماں دی بھی بخشش ہو گئی، وہ دی ابے دی بھی بخشش ہو گئی. سال بعد چنے والی دے کے پکان والا اماں ابے نہیں بخشیا جانا. 5 وقت دی نماز کھول کے دے چشم دل. لطف ہے کیا نماز میں، آتا ہے ہر طرف نظر نور خدا نماز میں. مولا علی علیہ السلام نے کسے پوچھا علی سجدے کرتے ہو؟ اللہ نے کہا مولا علی علیہ السلام نے فرمایا حیشن و رب الکعبہ دے، حیشن و رب الکعبہ دے، حیشن و رب الکعبہ دے. فرمایا رب کعبہ دی قسم ہے علی ایک سجدہ دیتا ہے دوجا نہیں دیتا جنہ جن اپنے رب نو ویکھ نہیں لیتا. نماز پڑھو، 5 وقت کی نماز پڑھو، والدین دی بخشش دی دعا کرو. سال بعد چنے والی دیکھ لگا کے ختم دعا نال اللہ رسول راضی نہیں ہونا. 5 وقت کی نماز بولو کتنے وقت دی؟ اینج کر کے میرے رکھو کتنے وقت دی؟ بولو کتنے وقت دی؟ ہاتھ رکھو تو انہیں کہ گل سنا زندگی جنہ سنی ہوئے گی. ہاتھ اینج رکھو، ہاتھ کی انگلاں کنیاں کنیاں سارے بولو
नमाज़ां कोई आंदे मेरियां 2 उंगलां लै जाण 4 लै जाण सारियां लै जाण जे 3 उंगलां दा नुकसान वारा नहीं ना खांदा अल्लाह रसूल नूं नमाज दा नुकसान भी वारा नहीं बनदा जिन्हों समझ आइए सुभान अल्लाह जेड़ा हुसैनी वो भी हाथ चुक के रखे मौला हुसैन ने करबला च नहीं छड्डी वो कहदा हुसैनी है कले जी या हुसैन दस ना पाया तो मैं सीधे बढ़ के नहीं देखना कहदा हुसैनी है नहीं है कोई हुसैनी नहीं हुसैनी आवे मस्जिद जो अजान दी आवाज आवे सारी दुनिया दे काम छड़ के आके हुसैन दी सुन्नत समझ के अपना सारा अल्लाह दी बारगाह च रख दे ए ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਦੇ ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਕੀ ਸਾਰੇ ਹੱਥ ਚੁੱਕੋ अपने अपने हाथ के उत्ते वेखो लिखिया की तो जब मैं मौलवी इत्थे तो कुछ भी नहीं लिखिया और लिखे है भाई मेरे लिखे है ध्यान करो ਤੁਹਾਡੇ हथ के उत्ते लिखिया 10 ते 8 बोलो 10 ते 8 बोलो सारे किना 18 ते दूजा हथ इंज करो ਇਹਦੇ ਉੱਤੇ ਲਿਖਿਆ 80 ਤੇ 1 81 ਤੇ 18 ਨੂੰ ਜਮਾ ਕਰੀਏ ਨਾ ਤੇ ਬਣਦੇ ਨੇ 99 साडे नबी पाक दे नाम ही 99 अल्लाह दे नाम ही 99 जिन्हों समझ आइए सुभान अल्लाह आख दो ते जे 81 जो 18 कढ लईए ना ते पिछे बचदे ने 63 ਤੁਹਾਡੇ नबी दी उम्र मुबारक है 63 साल कैसी प्यारी बरकत है कैसा अंदाज है हर चीज अल्लाह रसूल दा जिक्र है अंदर दी नाड़ा ਤੁਹਾਡੀਆਂ ਜਿਹੜਾ पेट दा सिस्टम है अगर ਇਹਦੀ तस्वीर बाहर आवे ते लिखे है ला इलाहा बोलोगे ना ला इलाहा ये कहते मरते कलमा नसीब होवे दुनिया ने पढ़ा तो याद होगा तो मर लगे पढ़ांगे ना बोलो सारे ला इलाहा एक आवाज आए ला इलाहा इल्लल्लाह ते सट मारो जैसे इल्लल्लाह ते पूरा टिल लाओगे ना हार्ट अटैक ना नहीं उमर लगे अगर दिल दा वाल बंद होया तो खुल जाएगा मैं जिम्मेदार मैं पक्के मसले करना हुंदा ला इलाहा इल्लल्लाह इस कलमे दे राज ने आ रहे ने इस टुब दे पेड़े तारे ने सानू दसिया मदीने वाले ते फिर आखो ना ला इलाहा इल्लल्लाह एक आवाज है मस्जिद गूंजे ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह तेरे अंदर दी तस्वीर बाहर आवे ते लिखी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह मेरे भाइयों आइए मुसलमान बन जाइए आइए अपने वालिदैन नाल प्यार करो मां की सेवा करो वालिद की खिदमत करो खुदारा जेडे पिंड रह गए हैं मुसलमान भाइयों मैं लच्छेदार तकरीरां भी करनियां होंदियां ने एक शेर सुना के तो तुहाडे कोल मैं इजाजत लैन लगा अल्लाह ताला सानू वालिदैन दी इज्जत दी तौफीक अता फरमाए आमीन अच्छा एक मसला है दसो ये है 2 मिनट कितने बजे रात होती है चलो ठीक है जी पता लग गया भाई काफर मर जाए ਤੁਹਾਡੇ ਮਹੱਲੇ ਦਾ ਕੋਈ ਸਹਾਈ ਮਰ ਜਾਏ ਕੁੱਲ ਕਰਾਓ बोलो सारे सब जल्दी जल्दी बोलिया जे कराओ दे ए मोदी मर जाए इंडिया वाला कोई चेलम कराएगा क्यों आगो काफर है की है ते काफर वास्ते दुआ मंगना हराम है बोलो काफर वास्ते दुआ मंगना शरीयत दा मसला भाईजान काफर ने दुआ नहीं मंगी दी कई मतलब नहीं ओ भावे काफर ने तुसी दुआ ही करो नबी पाक दुआवां कीतियां ने सुने इन्नल्लाह ला यहदिल कौम अस्सालिमीन बेशक अल्लाह जालिमां नु हिदायत नहीं देता जालिम वास्ते दुआ नहीं भटके हुए वास्ते दुआ है गुनाहगार वास्ते दुआ है जालिम वास्ते नहीं काफर वास्ते नहीं ते नबी पाक ने ते दुआ मांग के मसला हल कर छड़िया मेरी सारी तकरीर बोलनी है जुमला सीधे दे लिख के जाई नबी पाक ने दुआ मांगी रब्बना इग़फिरली वली वालिदैया वलिल मुमिनीन यौम यक़ूमुल हिसाब ऐ अल्लाह मेरी बख्शी फरमा तेरे वालिदैन दी बख्शी फरमा मादल्ला नबी दे वालिदैन मोमिन ना दे नबी कभी ना दुआ मांगदे नबी दुआ मांग के मसला हल कर देता ओ दुनिया वालों मोहम्मद दी मां भी ईमान वाली है मोहम्मद दा बाप भी ईमान वाला है मोहम्मद दी मां भी ईमान वाली है ते बोलो मोहम्मद दा बाप भी ईमान वाला है हुजूर दे वालिदैन नाल प्यार करो जिदू दुआ ना कबूल होवे उदू हुजूर दे वालिदैन दा वसीला पाओ जेडे बच्चे हाजी साहब दे बेटे भाई सुन लो
جدوں بھی دعا منگنی ہے، ہوں نماز وقت نماز بھی پڑھنی ہے، دعا بھی منگنی ہے، کہ وسیلہ پانا نبی دی امی دا، وسیلہ پانا حضور دے ابو دا۔ حضور دی امی دا نام کی ہے حضرت آمینہ، بولو حضرت آمینہ۔ اور حضور دے ابو دا نام کی ہے حضرت عبداللہ، بولو حضرت عبداللہ۔ حضور دی امی دا وسیلہ پڑھنا ہے اور حضور دی ابو دا وسیلہ پڑھنا ہے، تے اپنے والدین دی بخشش دی دعا کرنی ہے، کبھی بھی تہاڈی دعا رد نہیں ہوئے گی، اللہ دی بارگاہ سے قبول ہو جائے گی۔ پھر سر اٹھا رہے ہیں نئے دور کے یزید، ہوں جنہیں سبحان اللہ نہ آکھی مجھے بڑی تکلیف ہونی ہے، پھر سر اٹھا رہے ہیں، دیکھ لو نا 11:15 12:15 1:15 کی ہو گیا ساڑھے نال، پھر سر اٹھا رہے ہیں نئے دور کے یزید، محسوس ہو رہی ہے ضرورت حسین کی۔ پھر سر اٹھا رہے ہیں نئے دور کے یزید، محسوس ہو رہی ہے ضرورت حسین کی۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی۔ علی پاک وہ نے جڑی ساری حضور دی امت دے ابا جی، جن شاہ کے نام بولے نا حدیث پڑھنا پہ، ساری حضور دی امت، ساری نسل انسانی دے ابے دا نام ہے آدم علیہ السلام، نبی پاک دی ساری امت دے ابے دا نام ہے علی۔ علی نال بغض رکھیں ایویں تو نکمیاں، اوتھے تیرا چاہندا ہی جتھے علی جمعیاں۔ ہجرت دی راتی میرے نبی نے فرمایا علی میرے بسترے تے سوں جا تے سویرے بسترا دمانکاں دے کے تے آ جایا جے۔